اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمیندن جیلے سمن پائے کرو اے مومنین مومنات جیلے سمن پائے کرو اپنے بستر تے گئے کرو اللہ رب العزت کو پکارا کرو او کو آکھا کرو مالک میں سمن کول پہلے اپنی روح کو تین جائیں کریم رب دی بارگاہ وچ بند پیا کرے نا مالک میں ہن سمدھا پیاں میری روح کو اون جگہ تے بند کریں جیڑا مقام تیری رضا دا ہوئے جیڑا مقام تیری بخشش دا ہوئے۔ دوجی یہ دعا منگنی ہے مالک جیلے میری روح کو تو واپس کرے نا تے میں اٹھا مالک اون ویلے اے صاحب ایمان علی ہوئے یعنی کہ ایمان علی روح ہوئے تیری اولیاء کو پہچانا علی روح ہوئے مالکا این حالت دے وچ میری روح کو موت عطا فرماویں۔ اللہ رب العزت اپنے امام علیہ السلام دی اس فرمان اور ارشادات کو سمجھانی دیتے عمل کرن دی اللہ توفیق عطا فرماوے۔ والحمدللہ رب العالمین۔